بسم اللہ الرحمن الرحیم۔ میرے مولا سدا محفوظ رکھ ابلیس دے شر توں، جیہڑا مردود ظالم تے برائی دا حوالہ اے۔ شروع کریے ہمیشہ ای خدا دا پاک ناں لے کے، بڑا ای مہربان اے جو نہایت رحم والا اے۔ اللہ دے ناں توں شروع کرنے آں، جیہڑا ساڈے دلاں دے بھید جاندا، سارے دنیا نوں پالن والا۔ بڑے مدت توں بعد اپنے پیار کرن والیاں دے نال، پنجابی نال پیار کرن والیاں دے نال، دنیا دے جس جس حصے تے وی آئے نیں، اوہناں ساریاں دے نال میں مخاطب ہاں۔ کجھ اپنیاں مجبوریاں ہوندیاں نیں، کجھ حالات، کجھ صحت، کجھ کاروبار، کجھ ایہہ نشیب و فراز، نیچ اوچ آؤندی رہندی دنیا۔ اوہدی وجہ توں پورا سال ہو گیا، کوئی گل بات کوئی نہیں کر سکے، نہ کوئی شاعری چ، نہ کجھ، کوئی ہڈ بیتیاں، نہ جگ بیتیاں۔ اوہ فیر کوئی شوکت نوں وی مسئلے سن۔ اوہ آہستہ آہستہ کوئی اللہ توں دعاواں کردے رہے۔ تے ساڈا اک ہے وی بڑا پیارا پروفیسر شاہد، جی سی دے نال رہیا، نکا جیہا بچہ، بڑا لاڈلا سانوں۔ اوہناں the phone آیا سی وی کی گل اے، کوئی ڈر ڈر گئے او لوکاں کولوں؟ اوہ چلو ڈر وی تے آؤندا ای اے، پر اوہ شاہد نے آکھیا، یار آ جایا کرو کدی۔ اوہ آہندا سی، میں ملن وی آواں گا، جے آہ سنے گا جدوں اسیں آہ یوٹیوب توں اوہدے نال مخاطب ہاں، وی اوہ کتے آ جاوے، مل لوے ایتھے، سانوں وی سکون ہو جائے۔ بڑا پیار کرن والا بندہ۔ میں اوہ اک لکھیا سی قطعہ، جیہدا عنوان ای لکھیا شاہد لئی۔ شاہد لئی اوہ قطعے دا عنوان رکھیا وی ساتھ نبھایا اے توں سچے یار دے وانگ۔ شوکت تے شاہد لئی لکھیا سی سن 15 چ۔ جیہڑا نا 2015 دے وچ میں ایتھوں ریلیونگ لئی اے نا، تے شاہد لئی اک قطعہ لکھیا سی، ساتھ نبھایا اے توں سچے یار دے وانگ، دل میرے وچ آ وسیا اعتبار دے وانگ۔ تے سچی گل اے، پیار توں میرا پہلا نہیں، فیر وی مینوں لگنا ایں پہلے پیار دے وانگ۔ ایہہ شاہد واسطے میں محبت دے نال لکھیا سی۔ اوہنے بڑے پیار نال آکھیا، شوکت دی وی کوئی منت ترلا کیتا وی کوئی وچوں اپنے ٹائم کڈھ کے تے آ، ایہہ اج آ گیا، ایہدی مہربانی۔ ہن اوہ تے اک اوہ جیویں اوہ دریواں جیہا نہیں ہو جاندا، ساڈے بہت پیار کرن والے ہے سن، بریندر زخمی صاحب نیں، بریندر سنگھ زخمی صاحب نیں نا انگلینڈ دے وچ۔ اوہ بڑا ساڈی گفتگو نوں پتہ نہیں چنگی ہے وی کہ نہیں، اوہناں نوں بڑی پسند اے تے اوہناں دے نال اوہ بڑا ساڈا حوصلہ افزائی کردے نیں۔ اوہ ایویں اوہناں نوں اللہ صحت دیوے تے اوہناں نوں وی ساڈا اوہ جیویں آہندے نیں سلام یا اوہ کی آہندے ہوندے نیں، ست سری اکال۔ تے اوہ اللہ اوہ خوش رہن، اوہناں دا چینل جیہڑا اوہناں بنایا اے، اوہنوں دن دونی رات چوگنی رب ترقی دیوے۔ تے ایسے طرح ہور وی جیہڑے بڑے یوٹیوب تے تاں سندے رہے لوکاں دیاں، جنے وی پنجابی والے نیں، اوہ حسب توفیق کجھ نہ کجھ، کجھ نہ کجھ اوہ گلاں کردے رہندے نیں۔ ساڈے ہے نیں فیصل جپا صاحب، اوہ اوہناں دے منڈی بہاؤالدین چوں کوئی رانجھے نیں، کوئی بھلوال دا رانجھا صاحب نیں، اعظم رانجھا صاحب، کوئی ثقلین رانجھا صاحب منڈی بہاؤالدین دا، کجھ کوئی چاچا ہے وی کوئی سرگودھے والا نوری چاچا، اوہ آپس دے وچ ارلی تے مٹھیے تے پنجالی تے اوہ کئی اوہ لفظ پچھدے رہندے نیں۔ چلو اوہ رونق لائی رکھدے نیں، بجھارتاں پاؤندے نیں وی آہ گاٹرا کی ہوندا اے، اوہ جا کے اوہ سنھا کی ہوندا اے، چوک کی ہوندا اے۔ اک گل اوہناں نہیں دسی وی اوگ کی ہوندا اے۔ اوہ جپا صاحب جے سندے نیں پئے تے اوگ وی پچھ لے وی ساریاں جی تسیں اعضا دسدے او، ہل دا اک ہوندا چھوٹا جیہا اوگ، اوہنوں انگریزی دے وچ لاگ ای سمجھو، اوہ ایڈا کو ہوندا اوگ، جو اوہ نہ ہووے نا، اوہ ہل دے وچ لاؤندے سی اینا کو، اوہنوں اوگ سددے نیں۔ تے اوہ شاید اوہناں دے لہجے دے وچ ہور سددے ہون گے۔ اوہ اپنیاں داتریاں دے، کہیاں دے، کئی اوہ کھالاں دے پٹھے کیویں پائی دے نیں، جپا صاحب اپنے مال ڈنگر وی وکھاؤندا ہوندا اے۔ اوہ ایسے طرح چلو اپنی کسے نہ کسے روپ دے وچ۔ بس ایہہ شوکت، اک ماڑی جیہی میں گل دسنا، جیہڑا نا اکھان اے نا، اک نویں گل ایتھے بحث شروع ہوئی اے وی ساڈی جیہڑی ہے نا صوبیدارنی، میں صوبیدار نہیں آکھاں گا، صوبہ کدھر؟ صوبیدار تے اک ہوندا نا جیہڑے آہندے نیں فوج دے صوبیدار، پر اسیں آہنے صوبے دے مالک نوں، وڈی صوبیدارنی۔ ساڈے جے وڈی صوبیدارنی نا، مثلاً ہے پنجاب دی، اوہناں دے وچ اوہناں دے کتے گل کر بیٹھے وی بندیاں نوں شعور دی لوڑ نہیں، ڈھڈ بھرنا چاہیدا۔ میں ایتھے سنی وی جے ڈھڈ بھر جائے نا، تے ساڈا پنجابی دا اک اکھان وی ہے، پیٹ نہ پئیاں روٹیاں، سبھے گلاں کھوٹیاں۔ جے ڈھڈ بھریا ہووے نا، تے شعور دی کوئی لوڑ نہیں۔ تے ایتھے تھوڑی جیہی غلطی لگدی اے۔ شعور دی تے لوڑ اے وی فرشتوں سے بہتر ہے انسان بننا، مگر اس میں لگتی ہے محنت زیادہ۔ شعور ہوئے گا تے بندہ بنے گا۔ ڈھڈ تے ڈنگر وی بھردے نیں۔ تے اوہ انسان اے، اوہ نہیں، اوہ اپنا ڈھڈ دی جے گل اے نا، تے اصل دے وچ اوہ ساڈی صوبیدارنی وی جیہڑی اے نا، اوہ صحیح آکھن ڈئی اے وی جس قوم دا ڈھڈ بھری رکھو تے اوہناں نوں لائناں چ لائی رکھو۔ کدی اک آہ سانوں جا کے آہ جیہڑے ہیلمٹ آلیاں کول لے لے کے نا پیسے، جرمانے پا پا کے تے اوہدے دتی رکھو، ایہناں قوم نوں آہرے لائی رکھو تے شعور ایہناں کول کھوہ لو، ایہناں دے ڈھڈ بھرو۔ تے ڈھڈ وی کتھے بھردے نیں شوکت؟ مزدور وی رون ڈیا اے، زمینداراں دی چیکاں کڈھائیاں نیں۔ ایہہ جیویں اوہ کنک جیہڑی اے، ہن اسیں کنک گڈدے ساں، اوہ ساری اوہدی تھاں تے پٹھے گڈ چھڈے نیں وی چلو خرچہ تے نہ ہووے پورے دناں۔ اوہ 2000 دی جیہڑی کنک ویچی سی، اوہ ہن 5000 دی وکن ڈئی اے۔ ہن اوہ نال ستے نیں سارے، چلو ہن ای یوکرین چوں لیا کے تے ایہناں دی ملک دی بھکھ تے کڈھن۔ چلو ساڈا تے جیویں سردا، لوکاں نوں کنک ہن ای چلو سستی دے دین۔ ایہہ تے ایویں گل چوں گل نکل آئی تے گل تے ہو رہی سی نا وی اپنی زبان دے نال سارے پیار کردے نیں کسے طریقے نال۔ اوہ جنے وی پیار کرن والے نیں، تے میرے ولوں ساڈا ہے وی اک مالی، فیصل مالی، اک شاہ صاحب نیں اسامہ شاہ صاحب، اسامہ صابر، اک ہے نیں انصر اجمل صاحب۔ اوہ بڑے ساڈے پیارے نیں، شاعر نیں سارے تنے، تے مشاعریاں چ بڑا جاندے نیں، اوہناں نوں بڑے اوتھوں انعام وی ملدا اے۔ میری دعا اے اوہناں دی شاعری دے وچ رب برکت پائے، تے اوہ جیویں جیویں پنجابی دی اوہ سیوا کرن ڈئے نیں تے سب نوں رنگ لائے۔ تے جیہڑا اپنا جپا صاحب نیں، اوہ تے تھم ہوئے نا، فیر پرنسپل وی ہوئے تے جا کے اوہناں کتوں نہ کتے فیر لہجے وی سارے جاندے نیں، PhD وی ہوئے۔ تے اوہ میرا اک اوہناں دی شان چ اک لکھیا سی کہ کاں چڑی دے پھپھے وانگوں، میں وی فیصل جبے وانگوں، لایا ہر تھاں لارا ہوندا، جے میں اج کوارا ہوندا۔ اوہ بڑی اوہدی شان سی۔ جدوں اوہناں دی شان چ پوری میں نظم لکھی، اللہ اوس جپے نوں وی رنگ لائے تے اوہدیاں بیلیاں نوں وی رنگ لائے تے ساریاں نوں خوش رکھے تے شوکت نوں وی رب توفیق دیوے، انجے وانگ آؤندا رہوے۔ تے شاہد پروفیسر دے آکھن تے فیر دسیا سی شوکت نوں میں وی شاہد the phone آیا سی تے ایہہ آیا اے تے اج والی ویڈیو اے۔ اللہ سب نوں خوش رکھے۔ جیہڑے پوری دنیا چ بیٹھے نیں، اوہناں ساریاں نوں میری طرفوں سلام، رب راکھا، اللہ بیلی، خدا حافظ۔